اک بچی ایتھے رڑھ گئی سی وچاری۔ آہو۔ پانی کولوں دیکھ کے بڑا ڈر لگدا پیا اے کہ کی۔ آہو، ایہہ پہاڑاں توں نکل کے آؤندا اے، جموں دے پہاڑاں توں پانی آؤندا اے اتر کے تے۔ میں وی سنیا۔ ایہنوں پچھے رکھ کے کھڑا کرا دے جناب۔ ایہہ کجھ بنا کے رکھیا وی اے۔ بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال آ میرے سارے بھین بھراواں دا؟ اللہ دا شکر آ، میں وی ٹھیک آں۔ میرے بھین بھرا خوش تے آباد رہو۔ آمین جی، آمین۔ اج اسیں آئے آں، میں آئی آں اج اپنے پنڈ۔ پنڈ دیکھن واسطے آئی آں، نالے پھرن ترن واسطے۔ اسیں اوتھے جا رہے آں۔ چل نالے پلی ویکھ کے آنے آں تے نالے اپنے پنڈ جانے آں، پھر تر کے آنے۔ پنڈ تے اپنا پچھے چھڈ آئی آں تے اوہدے۔ پنڈ تے واقعی میں پچھے چھڈ کے آئی آں تے میں پنڈ آندی رہندی آں۔ تے بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ اللہ پاک میرے بھین بھائیاں نوں سلامت رکھے۔ اللہ پاک ساڈیاں دعاواں قبول کرے۔ بہت خطا کار آں، اللہ پاک سانوں معاف کرے۔ بس توبہ دے چکر چ رہنے آں، اللہ پاک سانوں معاف کر چھڈے۔ تو جس طرح عاصمہ دسدی پئی کہ اسیں چک امرو آئے آں، چک امرو توں اگے پنڈ ہیگا چک نارا، اس توں وی اگے آ گئے آں۔ پاکستان دا آخری جیہڑا علاقہ، آخری پنڈ اے بارڈر دے لاگے، اوتھے جانا، پر اوتھے جانا نئیں اسیں، شام کافی ہون ڈئی اے۔ اسیں پہلے اک پلی آندی اے، پلی ویکھن جانا اے۔ عاصمہ کافی دیر ہو گیا کہندی رہی اے کہ اسیں پنڈ آنے آں تے پلی ویکھ کے نئیں آندے۔ اوہ پلی ہیگی اے، اج کل بھاویں پانی خشک ہویا ہویا، گھٹ ہونا۔ پانی بہت زیادہ آیا ہوندا ایتھے۔ اوہ پانی ہے۔ دیکھن والا ہوندا اے۔ اک دفعہ پانی جدوں آیا ہوندا نا، آہ 2 سال پہلے اوہ کڑی وی اک رڑھ گئی سی اوہ پلی توں۔ رڑھ گئی، ہاں جی۔ اودوں میں ویکھن آنا سی تے فیر تسیں مینوں لے کے نئیں آئے۔ تے اوہ انڈیا چوں پانی آندا نکل کے نا۔ ہاں جی، تے ہن ویسے دل کرن ڈیا، میں کیہا چل ہو کے آنے آں، لاگے آئے دے آں۔ انڈیا وی کہ جموں میں لگدا ایدھروں تے۔ ہاں جی، جموں انڈیا اے کہ سب کجھ نال ای لگدا اے۔ ہاں جی۔ تے میرا اج بڑا ای دل کردا پیا سی ویسے، نالے سواریاں ایدھر دیاں مل گئیاں اللہ اللہ ای۔ تے ایتھے سواریاں وی اتاریاں تے میں ویسے کہہ دتا، میں کیہا چل میں لاگے اسیں آئے دے آں پلی دے، چل نالے ویکھ جانے آں۔ تے ایہہ پچھے عاصمہ دے پنڈ دے، عاصمہ، ابو ہوراں دے پنڈ، ہن تے عاصمہ دے پنڈ دے، اوہ میرے والا ای اے۔ ہاں، میرا پنڈ ہن اوہی ہو گیا جتھے میری شادی ہوئی دی اے۔ تے ہر فاطمہ نے بوتل منگدی پئی اے، اینوں بوتل پا کے دے، ہلے ختم نئیں ہوئی ایہدے کولوں۔ میری سسٹر آ، اوہ پہلا سٹاپ سی میری سسٹر دا، میں اوتھے ہو کے آئی آں تے اوتھے اسیں ویڈیو نئیں بنا سکے۔ ہاں جی۔ تو چلو چلنے آں، اس ویلے وی کافی، اس ویلے دا کوئی سین اے، پتہ نئیں، پتہ لگدا نئیں۔ اور ایہہ سین کافی خوبصورت آندا پیا۔ باقی اگے چلنے آں اور تہانوں دسنے بھین بھراواں نوں، خوبصورت گاؤں اے کوئی۔ دیکھو، ہری بھری ہریالی اے۔ ساڈے کئی رشتے دار ایتھے آئے نیں، میری شادی تے آئے ہن تے ہالے تک یاد کردے آں کہ کدے جانا شہراں شہراں دے رشتے داراں۔ کافی اچا نیواں پنڈ اے تے کافی کھلا بارڈر the area, بڑا خوبصورت اے۔ اج کل ویسے وی ہرا سبزہ ہو گیا، کنک ہوئی دی اے، بڑا خوبصورت لگدا اے۔ تو چلو چلنے آں اور نال نال تہانوں وی جناب اسیں وکھانے آں اپنا ویو گاؤں دا، بہت خوبصورت ہیگا۔ اگے گاؤں کیہڑا ہیگا؟ ہاں جی، اگے گاؤں تے کوئی وی نئیں، اگے گاؤں اے سکمال۔ سکمال آخری، پاکستان دا آخری سکمال، ہاں جی، بٹ جتھے اوہ باؤنڈری بنی ہوئی اے۔ ہاں جی، اوہ بالکل ای باؤنڈری بنی دی اے، لاگے انڈیا دے لاگے پنڈ اے۔ ہاں جی۔ اوتھے تے پانی واقعی آ جاندا، جس طرح ایہہ پلی بنی ہوئی اے نا، ہاں جی۔ اودھر دے لوک آ جا نئیں سکدے، ہاں جی، ہاں جی۔ جدوں پانی آیا ہوئے۔ ہاں جی۔ چلو چلنے آں جی۔ ہاں جی۔ ایدھر دے لوک وی نئیں جا سکدے ویسے، تے اودھر دے وی نئیں آ سکدے۔ آہو، پانی آیا تے درمیان چ واقعی اوہ رک جاندا سارا نظام۔ رک جاندا، ہاں جی۔ تے غفران پیرا، چلو بیٹھو تھلے چلیے۔ ہن جانے آں، ویکھنے آں اسیں۔ چلو جی، چلنے آں، میں گڈی چلانا اور عاصمہ ویڈیو بناندی اے۔ ایہہ لو جی، نالے اپنے رکشے دا جھوٹا دوانے تہانوں نال نال۔ لوکاں نے ایس ٹائم گڑ بنایا ہویا، گڑ بندا تے گڑ دسیا سی، ویکھیے جا کے، تے ہے، لوکاں نے کر جانا سارا۔ ہاں، ہن تے ویسے نئیں نظر آ رہیا، اوہ صبح صبح ہوندا اے۔ گاں گزردے پئے آں تے ایتھے گڑ بندا ویکھیا، جیہڑا گڑ بندا گنے دے رس دا۔ تے اوہ اسیں ویکھدے پئے ہاں تے کہندے پئے بھائی ہونی کہ صبح دے اسیں لگے ہوئے آں تے ہن تے پُر کر چھڈیا، بند کر چھڈیا، ایہناں دی بھٹھی بھُٹھی جیہڑی اے بند ہو گئی اے۔ تے چلو فیر سہی کدے، فیر کدے چکر لگیا تے فیر بناواں گے انشاءاللہ۔ تے ایہہ دیکھ سکدے آ بھٹھی اے۔ تے باقی آہ بھائی ہونی صفائی سفوئی کر رہے ہن، کراہ دی جناب۔ ایہہ کجھ بنا کے رکھیا وی اے۔ ایہہ شکر بنایا، گڑ بنایا جے؟ شکر بنانی اے جی۔ اچھا، ایہہ شکر بنی اے۔ ایہہ کوئی پا کے رکھنا اے۔ ایہہ گڑ کھاؤ ساڈے کول۔ ہاں جی۔ کی کہہ رہے؟ ہاں جی، ہاں جی۔ تو پنڈاں دا ماحول اے اور ایدھر آئیے تاں بڑا خوبصورت لگدا وا۔ تے کہندے پئے نا گرم گرم کھاندے رہے، بڑا مزہ آؤندا رہیا، گرم دا بڑا مزہ، تازہ ہوندا تے بڑا مزہ آؤندا اے۔ تے باقی کہندے پئے کھا کے ویکھنے آں۔ اور بس تھوڑا دکھ ہوندا پیا کہ لیٹ ہو گئے آں، بڑا لیٹ ہو گئے آں، کدے آندے جلدی تے چلو تہاڈے نال سارا ویو شیئر کردے، بڑا خوبصورت ویو بننا۔ تو فیر سہی کدے، اور اگے جانے آں، اگے جا کے ویکھنے آں کی ویو ہیگا۔ ایہہ کھا کے ویکھنے آں شکر دے۔ بسم اللہ۔ بڑا مزیدار آ۔ اوہ گرم ای آ ہلے۔ ہاں، فیر لاہ لاہ کے تے کراہ تے پان ڈئے نیں۔ باقی آہ بالن بُلن، چورا شورا ایہنوں کہندے آں، چورا، باقی رکھ روکھ لیا جے۔ تے ایہہ گنے دا کھیت آ اگے۔ تو ساڈے پنڈاں دی ہلے وی ریت قائم اے کہ کدے مہمان آئیے تے بڑا خوشی ہوندی رہی اے اور دیندے رہے، کہندے پئے کھا لو۔ تے ایہہ شاپر اے تھوڑا خراب نکلیا تے انج رکھ دتا، اتے رکھ دتا، پا تا اے۔ تے شاپر وغیرہ نہیں سانوں ملیا ہیگا۔ چلو جا کے بچیاں نوں دینے آں، پھکنے آں۔ بڑا ماحول لگدا رہیا، آندے رہے آں۔ بس ہن ٹائم نہیں ملدا، ٹائم دی وجہ توں ہن آہ چیزاں جیہڑیاں نا اسیں گوا بیٹھے آں، ہن ٹائم ہی نہیں رہیا ایہناں چیزاں دا ویکھن دا۔ تو چلو جے بھین بھرا کدے آنا چاہندے آن گے، تہاڈے اپنے پنڈ دا ماحول دکھاواں گے میرے نال۔ ٹھیک اے، مہربانی۔ ہاں جی، کھا، گرم ای اے۔ گرم گرم ای ہلے۔ گرم اے تے ہاں بچے۔ آہو۔ میں تے صحیح اے، باقی تسیں کڈھا کے لے کے آئے، مینوں تے لگدا۔ کڈھا کے لے کے اوہناں کڈھیا تے اوہ کراہ کرُوہ صاف کردے پئے ہن، اوہ کیتے صاف۔ صحیح آ، اسیں ٹائم تے پہنچ گئے آں۔ ہاں، ٹائم تے پہنچ گئے، پر ٹائم بہت اے، نہیں پہنچے، اوہ کڈھدے ہوندے نا کہ گرم ہو جاؤ، کڈھدے ہوندے نیں۔ نالے اوتھے اوہناں سارے ویکھنا اے۔ صحیح آ، کھا کے چیک تسیں وی۔ میں تے کیتا۔ ہاں، کھادا میں، کھادا میں وی۔ میں چپری کھادی، اوہ چپری جیہڑی ہوندی اے۔ تے اوہی لے کے آنا سی فیر۔ تے چلو، چلنے آں، ہاں۔ ایہدے وچ تے ہن ہونی چاہیدی مونگ فلی۔ ہاں، مونگ فلی۔ کھانی چاہیدی اے۔ نہیں، اوتھے جاندے بندہ مونگ فلی لیا کے دیندا بھائی، جو پاندے ہوندے نا، اوہدے مونگ فلی دے دو، بندہ بنوا کے لیائے۔ اچھا۔ اور بندہ بنوائے ایہناں کولوں۔ اوئے، ایہہ شاپر چھوٹا اے۔ او شاپر ویکھنے اوتھے کوئی ہور۔ چلو۔ اچھا، ایہہ والی پلی آ گئی اے۔ اچھا، اک منٹ۔ پلی پانی اے۔ ہن اوہی نالے والا پانی دا۔ ایہہ پلی تے ہے تے بابا۔ فائدہ بناؤنا۔ ٹھیک، چک نارا۔ ہاں۔ ایہہ بورڈ جیہڑا ایہہ لکھیا ہویا نا، سکمال کوٹھے چک نارا۔ نہیں، ایہہ پہلے اک دفعہ میں ایتھے آیا ہاں، میں جدوں بہت زیادہ پانی آیا سی نا، روڈ تے پانی چلدا پیا سی، روڈ تے ایہہ پلی اتے پانی چلدا سی نا اودوں۔ تے اودوں میں آیا ہویا ہاں۔ ایتھے اک بچی آئی توں 2 سال پہلے، 10ویں کلاس دی بچی دی نال اتھوں رڑھی سی، اوہنوں پیپر دے کے آن ڈئی نیں ایدھر۔ پیپر دے کے آ رہی سی تے واقعی اک بچی ایتھے رڑھ گئی سی وچاری۔ آہو۔ تے مینوں دیکھ کے، آہ پانی کولوں دیکھ کے بڑا ڈر لگدا پیا اے کہ کی آہو، آہ بچے اودھر موٹر سائیکل آن ڈئی۔ آہو۔ اوہ ایدھروں موٹر سائیکل آ رہیا۔ ایدھر۔ کمال دے لوک ویسے آندے جاندے نیں ویسے۔ آہ پتھراں نال چشمہ جیہا۔ چلدا اے رستہ۔ ہاں، ایدھر بہت تیزی نال پانی آندا اے۔ ایہہ پہاڑاں توں نکل کے آندا اے، جموں دے پہاڑاں توں پانی آندا اے، اتر کے تے بڑی تیزی نال پانی آندا اے۔ ہاں جی۔ بہت تیزی نال پانی آندا۔ ہن وی تیز اے پانی تے، ایہہ اینا تیز پانی اے تے جدوں پانی آندا تے فیر تے واقعی اتے ای چڑھ جاندا اے، پلی تے اچی اے تے پانی اینا اچا آ جاندا اے۔ ایہہ وی ٹھیک اے۔ ایہنوں پچھے رکھ کے کھڑا۔ ایہہ سائیڈ توں پانی آ رہیا۔ مچھی مچھی وی ایدھروں بڑے لوک پھڑن آندے نیں کنڈی نال۔ ایہہ ساڈے مچھیاں لیاندے نیں۔ مچھیاں والے تے آندے نیں تے پتا نئیں کس طرح پھڑدے نیں۔ ہاں جی، آہو۔ کنڈی نال، کنڈی لاندے نیں اوہ ساڈے کھلو کے۔ مچھی ایدھروں پاروں آندی اے صبح۔ صحیح اے، میں پہلی دفعہ تے اگے سکمار، ہاں؟ پہلی دفعہ میں پلی ویکھی اے۔ ایہنوں نہ چھڈ۔ آہ پلی تے پہلی دفعہ ویکھی اے تے۔ ایدھر ہو جا، پانی چ گر جائے گی۔ ہاں۔ ایہنوں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ ایہہ چلیے، ہاں جی۔ آ جاؤ، شام کافی ٹائم ہون ڈیا، چلیے۔ ہاں جی، ٹائم تے کافی ہو گیا واقعی۔ تے چلیے ہن تے۔ اور اج جنگل جا رہیا سارا بڑا، اوویں فیر وی ہلے وی بڑا خوبصورت لگدا۔ دل کردا تے کوئی نال نہ ہانڈی ہونڈی لیاندی ہوندی، پکاندے کھاندے ایتھے بہہ کے نا۔ ہاں جی۔ تے فیر کسے ویلے لیاواں گے ہانڈی۔ ایسے کوئی نہ، مرضی نال ایہہ کہ آرام نال بندہ ہانڈی ہونڈی پکا کے، کوئی چیز پکا کے کھا۔ ایہہ تاں اچانک ای آ گئے نا تے سویلے آئیے تے صبح ٹائم سویلے آواں گے۔ تے فیر ایہہ سائیڈ تے نا بندہ پکاندا وی لیٹ ہو گیا سی آندے۔ تے ایہہ کہ چلو ایتھے بندہ کراں گے، بچے وی نال، ضامن ہوناں پچھے چھڈ آئے آں۔ ہاں جی، ضامن ہونی اوہ بس گھر بچے سی نا تے اوہناں واسطے اوہ چلے گئے نا۔ اسیں پنڈ چ لنگھ کے آئے تے اوہناں نوں اوتھے گھلا رہیا وی تسیں چھڈ آؤ تے اسیں اگوں ہو گئے نیں۔ تے چلو اڈیکدے ہونے آں اور جانے آں گھر جا کے چاول وغیرہ کو بنانے آں۔ گھر جا کے ہن کچھ پکانے آں۔ ہاں۔ تے اوہ وی شیئر جے کیتے تے اسیں کراں گے۔ ایہنوں کی ہویا؟ حرم کی کہندی پئی اے؟ حرم فاطمہ پتا نئیں اوہ اتر کے آ گیا۔ چیا آیا، او چیا آیا۔ چلو جی، کرو ایہنوں۔